بسم اللہ الرحمن الرحیم۔ تنویر کاظم جعفری دی طرفوں پنجابی وسیب نوں السلام علیکم تے جی آیاں نوں۔ اسیں تہاڈے اپنے چینل مسعود صفدر تے اج اک ہور غزل لے کے آئے ہاں تے امید ہے کہ تہانوں غزل پسند آئے گی۔ تے چلو چلدے ہاں غزل دی طرف۔ غزل دا مطلع ہے جی کہ وکھری کھیڈ رچاون لگا۔ واہ۔ وکھری کھیڈ رچاون لگا، اپنا آپ مٹاون لگا۔ واہ، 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 واہ۔ وکھری کھیڈ رچاون لگا، اپنا آپ مٹاون لگا، اپنا کڈھ کے آپ کلیجہ۔ واہ۔ اپنا کڈھ کے آپ کلیجہ، اپنے آپ چباون لگا۔ بہت اعلیٰ، بہت اعلیٰ۔ اپنا کڈھ کے آپ کلیجہ، اپنے آپ چباون لگا۔ واہ واہ۔ تے اوہدے مینوں قاصد دسیا اے۔ اوہدے مینوں قاصد دسیا اے، واہ۔ اوہدے مینوں قاصد دسیا اے، اوہنوں یاد میں آون لگا۔ واہ، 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 واہ۔ اوہدے مینوں قاصد دسیا اے، اوہنوں یاد میں آون لگا۔ تے اوہدے ہجر اچ بہوں گھبری کے۔ واہ۔ اوہدے ہجر اچ بہوں گھبری کے راگ نویں ہن گاون لگا۔ واہ واہ۔ اوہدے ہجر اچ بہوں گھبری کے راگ نویں ہن گاون لگا۔ تے اپنی جان دی بازی لا کے۔ واہ واہ۔ اپنی جان دی بازی لا کے، واہ، کشتی پار لنگھاون لگا۔ واہ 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 واہ۔ اپنی جان دی بازی لا کے کشتی پار لنگھاون لگا۔ تے تنگ حالاتاں انج چا کیتا۔ واہ۔ تنگ حالاتاں انج چا کیتا، اوہدے خط جلاون لگا۔ واہ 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 واہ۔ تنگ حالاتاں انج چا کیتا، اوہدے خط جلاون لگا۔ واہ واہ۔ تے اوہنوں مار کے گولی ہن تاں۔ واہ۔ اوہنوں مار کے گولی ہن تاں، اوہنوں ڈھیر ڈراون لگا۔ واہ واہ۔ اوہنوں مار کے گولی ہن تاں، اوہنوں ڈھیر ڈراون لگا۔ اپنے شعراں دے نال تنویر ہن۔ اچھا۔ اپنے شعراں دے نال تنویر ہن، ستی قوم جگاون لگا۔ واہ واہ۔ ستی قوم جگاون لگا۔ واہ واہ۔ وکھری کھیڈ رچاون لگا، اپنا آپ مٹاون۔